بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وآلہ وعترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم، یا حی یا قیوم۔ السلام علیکم جی، تہاڈا بھرا جنید اقبال چاچا پنجابی سانجھا توں۔ اج ایس دھوئیں ول ویکھ کے، اگ ول ویکھ کے سانوں اپنے وڈے وی یاد آ گئے، اوہ زمیندار وی یاد آ گئے، اوہ غریب لوک وی یاد آ گئے جیہڑے ایس ٹھنڈ دے وچ وی مزدوری کردے نیں، ایس ٹھنڈ چ پانی وی لاؤندے، فصلاں نوں سنبھالدے نیں، ڈنگراں نوں وی پٹھے پُٹھے پاؤندے نیں، باہر چ لے کے بھیڈ بکریاں وی جاندے نیں۔ اسیں کڈے خوش قسمت آں، اسیں اگ چ بیٹھے رہنے سارا دن، اوہناں لوکاں نوں ویکھ ویکھ کے یاد کردے آں۔ جدوں ایہہ کوئی سسٹم نہیں سی ہوندا، ٹھنڈ چ لوک کم وی کردے سن۔ تے ایہہ میں ایہنوں چیزاں ویکھ کے مینوں اک ہور گل یاد آ گئی۔ کل پرسوں میں ویڈیو ویکھی اک، ساڈے یوٹیوبر، ٹک ٹاکر تے فیس بک جیہڑے لوک نیں، ساڈے پنجابیاں دی شان ہے۔ لہندے پنجاب دی خاص طور تے، چڑھدے لوک دے وچ وی اوہناں دی پہچان چنگی، جنہاں وچ امجد سرویا، وقار بھنڈر اور ناصر ڈھلوں صاحب۔ اوہناں دے نال ہور وی حضرات آئے سن جیہڑے راجن پور دے علاقے دے وچ جدوں فلڈ آیا، تباہ کاریاں ہوئیاں، غریب لوکاں دے گھر وچ ڈگ پئے، اوتھے ننگے پیریں لوک، کپڑے گل کوئی نہیں، ٹھنڈ دا کوئی سامان کوئی نہیں، کھان نوں شے کوئی نہیں۔ اس علاقے دے لوکاں نے، ساڈے علاقے دے وچ، بلکہ پورے پنجاب توں، بلکہ پورے پاکستان دے وچوں لوک آن کے اوہناں نے بڑی مدد کیتی لوکاں دی۔ ایس ٹھنڈ دے وچ اوہناں لوکاں دا کڈا جینا مشکل ہے، کس حالات چ پئے نیں۔ ساڈے بھرا ایہہ تنے جنہاں دا میں ناں لیا، ایہہ کل پرسوں گئے نیں اس علاقے دے وچ۔ صدقہ جاریہ، بہت وڈا صدقہ جاریہ انسانیت دے حوالے نال۔ اوہناں نے لوکاں دے پیریں جتیاں، بوٹ پائے، ٹھنڈ ڈھکن واسطے جیکٹاں، کھان نوں سامان جیہڑا کھان پین دا سارا، اوہناں لوکاں وچ دن گزارے۔ اوہناں نے اوہ سارا ماحول وکھایا بالکل جو سیم اوتھے ہو رہیا ہے۔ میں صدقے جاواں اوہناں بھراواں توں، اوہناں نے جا کے، ایڈی دوروں جا کے، فیصل آباد توں نکل کے اوتھے گئے نیں، خرچہ وی کیتا، اللہ تعالیٰ نے توفیق دتی ہے۔ اور بڑے ہی پنجابی نوں پروموٹ کرن والے لوک، ایہناں نے چڑھدے لہندے پنجاب دے وچھڑے ہوئے لوک جیہڑے 70-80 سال توں، جیہڑی پارٹیشن پہلے دے لوک وچھڑے سن، اوہناں نوں ایہہ ملاؤندے نیں۔ سکھ بھرا ساڈے ایدھروں جیہڑے بزرگ ساڈے بھرا جنہاں دے وچھڑے سی، اوہ وی لیا کے ملاؤندے نیں۔ کرتارپور راہداری دے اُتے جا کے لیا کے ملاؤندے نیں۔ جدوں سکھ بھرا ساڈے ننکانہ صاحب آؤندے نیں اپنے گرو نانک، اودوں آن کے پورا ایہہ علاقہ ویہندے نیں جتھے پہلے اوہناں دے وڈے رہ گئے نیں۔ بہت یاداں وچ چھڈ کے سانوں آن کے ویہندے، خوش ہوندے نیں۔ ساڈے لوک جیہڑے پنجاب دے، اوہناں نال بہت پیار کردے نیں۔ ایہہ سارا جیہڑا کریڈٹ ہے، بہت سارے بھراواں نوں جاندا، جیہدے وچ بہت سارے بھرا ساڈے ہور وی آئے نیں۔ اک زیبی ہنجرا وی ہیگا، اک ناصر ڈھلوں صاحب ہیگے نیں، ماشاءاللہ بڑے سوہنے قد بت والے جوان نیں۔ خاص طور تے اوہناں بڑا رول دتا کیتا۔ اوہدے نال نال فیر ساڈا بھرا انجم سرویا، جنہاں گل کرنی دسی، لوکاں دے مسئلے مسائل دسے تے بڑی سوہنی جیہی گل کر کے پوری گل دا، پوری اک چیز دا اوہدا ونڈ کر کے، اس گل دی مثال دے کے، اوہ شغل میلہ وی ہو جاندا ہے، اوہدے وچ سبق وی ہوندا ہے۔ تے میں سارے لوکاں نوں ایہو ریکویسٹ کراں گا، جس طرح ایہہ لوک ساڈے بھرا ودھ چڑھ کے پچھے جیہے فلڈ جیہڑے آئے، جدوں ساڈے اس علاقے چ، عارف والا علاقہ، ایہہ دیپالپور پرے سارا جیہڑا دریا دا علاقہ سی ڈبیا، بیڑیاں جا کے لوک اپنی جان تے کھیڈ کے، جیکٹاں پا کے بیڑیاں جا کے لوکاں دی امداد کیتی، اوہناں نے راشن پہنچایا۔ ایہناں دا بہت ہی مطلب لوکاں نے ایہناں نوں سراہیا وی۔ اور ساڈے ولوں سلوٹ پیش کرنے سی ایہناں نوں۔ ایہہ لوک جیہڑے ساڈے، جنہاں اللہ تعالیٰ نے شہرت دتی ہے، ایہناں دا ناں پیدا کیتا ہے، ایہناں نے ونڈیا لوکاں نوں، فیر تے لوکاں نے پیار کیتا، ایہہ کہ ایہنوں ملدے وی نیں تے وچھڑے ملاؤندے وی نیں سارے۔ اس طرح ہی لوک سارے۔ پنجابی سانجھا دا مطلب ایہہ ہوندا ہے ساڈے واسطے سارے سندھی بھرا نیں، بلوچی بھرا نیں، اپنا پشتون بھرا نیں، پنجابی بھرا نیں، ایہہ سارے بھرا نیں ساڈے۔ وکھری گل اے، زبان ساڈی وکھری وکھری اے، سارے مسلمان بھرا ساڈے۔ تے انسانیت جیہڑی اوہدے چ کوئی زبان نہیں ویہندی، کوئی مذہب نہیں ویہندی۔ سانوں سب لوکاں نوں پیار محبت ونڈنا چاہیدا آپس وچ۔ ایہہ سانجھاں ودھاؤنیاں چاہیدیاں نیں، کیونکہ ساڈے اوہ وڈے لوک جیہڑے سن، اوہ ہر کسے قوم نال پیار کردے سن، آئے گئے دی مہمان نوازی، ٹہل سیوا۔ ساڈے ایہناں بھراواں نے اوس گل نوں، اوس ریت نوں قائم رکھیا۔ اللہ تعالیٰ ایہناں دی حیاتی کرے، لمبی عمر دیوے ایہناں نوں، اللہ تعالیٰ مزید ایہناں نوں اپنا لوکاں دی خدمات، انسانیت وچ چلن دی توفیق عطا فرماوے۔ اور میں خاص طور تے اپنے بھرا جام ثریا نوں اوہ سلوٹ پیش کرنا جیہڑا تھوڑے جیہے عرصے دے وچ اپنا ناں پیدا کیتا اوہنے۔ اور بڑی سوہنی گل، لوکاں دے مسئلے مسائل وی ساڈے اداریاں تک پہنچائے۔ تے ایہدے نال اجازت چاہواں گا۔ اللہ۔